بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات خاص واسطے درود و سلام آقائے دو جہاں سرور قول و مکان حامل فرقان صاحب قرآن امام المجاہدین امام المرسلین خاتم النبیین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ ساری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم اس بات دے اندر ذرا بھی شک دی گنجائش نہیں کہ راتاں دے اندروں سب نالوں سخت رات قبر دی رات ہے اور دناں نالوں سب نالوں سخت دن قیامت دا دن ہے اللہ تعالی دی ذات سانو قبر دی وحشت کولوں بھی محفوظ فرمائے اور کل قیامت دی دہشت کولوں بھی محفوظ فرمائے کل قیامت دا دہاڑا اس قدر سخت دن ہوئے گا
کہ تقریباً 50,000 سال دا ایک دن ہوئے گا ہر طرف نفسا نفسی دا عالم ہوئے گا، کسے نو پرواہ کسے دی نہیں ہوئے گی۔ اور جتنا سخت ترین او دینے اون دے نالوں بھی سخت ترین جیڑا ہر بندے دا حساب و کتاب ہوئے گا۔ اج اگر موسم دی شدت دی وجہ تو ہر بندہ پریشان ہے، گرمی دی اس شدت نے بہت زیادہ علاقے متاثر کر دیتے نے۔ انسان تو کیا جانور بھی اللہ تعالی دی رحمت نو ترس رہے نے۔ اگرچہ اللہ تعالی دی ناراضگی دا ایک چھوٹا جہا شاہکار تے ایک نمونہ ہے، لیکن اللہ تعالی دی ذات اس بات دی طرف اشارہ کرنا چاہ رہی ہے، سمجھانا چاہ رہی ہے کہ اے دنیا دی گرمی آخرت دی گرمیاں دے مقابلے دے اندر کچھ بھی نہیں۔ اے دنیا دی تپش، سورت دی حرارت آخرت دے مقابلے دے اندر کچھ بھی نہیں۔ کل قیامت دا دہاڑا سخت ہوئے گا، سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا۔ اج اگر گرمی دی وجہ تو ساڈا برا حال ہے، ذرا تصورات دی دنیا چ آ کے سوچو کل قیامت نو حال کی ہوئے گا۔ قیامت دا زلزلہ بھی سارے زلزلیاں دے نالوں سخت ہوئے گا۔ 2005 دا مظفر آباد دا زلزلہ بھی ساڈیاں اکھاں دے سامنے۔ دنیا ہل گئی، دنیا پریشان ہو گئی، کئی جانا اللہ نو پیاریاں ہو گئیاں۔ لیکن اے بھی ایک بات دی طرف اشارہ ہے کہ آخرت دے زلزلے دے مقابلے دے اندر اے زلزلہ کچھ بھی نہیں۔ اور پھر اس تو اگلا معاملہ ہے حساب و کتاب دا۔ ان دی مثال اس طرح سمجھو کہ ایک استاد دے کولوں شاگرداں نے سوال کیتا کہ استاد جی اے بیان فرماؤ کہ کل قیامت دا حساب کس طرح ہوئے گا۔ استاد جی نے اپنی کلاس دے 100 بچیاں نو اپنے سامنے بلایا۔ پہلے بچے نو 100 روپیہ دیتا، دوسرے بچے نو 99 روپیہ دیتے، تیسرے بچے نو 98 روپیہ دیتے۔ اسی طرح ترتیب بار ہر بچے نو اس تو کٹ پیسے دیتی گئے، آخری بچہ رہ گیا انہوں 1 روپیہ دیتا۔ تے نال استاد جی فرمان لگے کہ کل میرے کول آیا جے، کل میں تہانوں سمجھاواں گا کہ آخرت دا حساب کس طرح ہوئے گا، اور جڑے پیسے میں تہانوں دیتے نے انہاں پیسیاں نو تسی کل تک خرچ کر کے آؤ۔ اگلا دن آیا، شاگرد استاد دے سامنے آئے، استاد نے اسی 100 بچے نو اپنے سامنے کھڑا کیتا۔ جس بچے نو کل استاد جی نے 100 روپیہ دیتا، انہوں سامنے کھڑا کر کے اندے کولوں حساب و کتاب لیا کہ 10 تو 100 روپیہ کتھے خرچ کیتے۔
بچے نے اپنا جو انہیں لیا جو خرچ کیتا کوئی چیز بھول گئی کوئی چیز یاد نہ رہی. خیر انہیں 100 روپے پورے کر کے استاد جی دے سامنے رکھ دیتے. دوسرے بچے نوں بلایا کہ ایندے نالوں میں تینوں 1 روپیہ گھٹ دیتا, تو پیسے کتھے خرچ کیتے؟ انہیں اپنا حساب دیتا. استاد جی حساب لیندے لیندے جس وقت آخری بچے تے آئے جنہوں صرف 1 روپیہ ملیا, کہن لگا استاد جی میں 1 روپے نو کی کرنا سی, میں 1 روپے چکیا تے مسجد دے گلے اندر پا دیتا. فرمایا میرا بیٹا اے ہوئی ہے کل قیامت دا حساب کہ جس بندے دے کول جنہ پیسہ زیادہ ہوئے گا اونا ہی اندہ حساب و کتاب اللہ دے دربار دے اندر سخت ہوئے گا. جس بندے کو جتنا بڑا عہدہ ہوئے گا ان دی اللہ دی عدالت دے اندر پیشی بھی اونی سخت ہوئے گی. جس بندے دے کول جتنا زیادہ سرمایہ ہوئے گا اونا ہی ان دی سختی دے نال حساب و کتاب لیا جائے گا. کل قیامت دا دہاڑا بڑا سخت ہے, بہت ہی سخت ترین دن ہے. آج دنیا دی گرمی اسی برداشت نہیں کر سکتے, لیکن کل قیامت دی جڑی حقیقی گرمی ہے, انسان دی ایک فطرت ہے کہ اسی اپنے کل واسطے اپنے ذہن دے اندر کچھ پلان تیار کیتے نے. کل میں کی کرنا ہے, کل میں کتھے جانا ہے, کل میرا کاروبار کی ہے, کل میں کیڑا کام کرنا ہے. لیکن حالانکہ سانو اپنے عارضی کل دی خبر نہیں کہ کل تک اسی زندہ بھی رہنا ہے کہ نہیں. لیکن جیڑا حقیقی کل ہے, جس کل دے اندر شک کوئی نہیں, جس کل دے اندر گنجائش کوئی نہیں, جس کل دے اندر ایک رتی برابر بھی سانو ڈاؤٹ نہیں کہ کل قیامت دا دہاڑا آنا ہے, اسی مر کے اپنے اللہ دے روبرو پیش ہونا ہے, اور اسی اپنے زندگی دے ایک منٹ کی ایک سیکنڈ دا حساب و کتاب دینا ہے. پر سونیو آج اسی اپنی عارضی کل دی تے تیاری کرنے ہیں جس کل دا سانو پتہ نہیں. لیکن جیڑا حقیقی کل ہے ان دے واسطے تیاری نہ میری ہے تے نہ تہاڈی تیاری ہے. آؤ ذرا اس آخرت دی تیاری کریے, اس حقیقی کل دی طرف ذرا نظر ماریے. کل قیامت دا دہاڑا جیڑا ہے وہ یقیناً بہت ہی زیادہ دہشتناک اور وحشتناک دن ہوئے گا, ہولناک قسم دا وہ دن ہوئے گا کہ جس دہاڑے اللہ ذوالجلال والاکرام اپنی عدالت لگائے گی. اے دنیا دیاں عدالتاں بھی تو ویکھیاں نے, اج جیڑیاں عدالتاں نے پیسے دیو تے سائڈ تے ہو جاؤ, تسی جناب سچے جے, پیسے دیو رشوت دیو تسی جناب صادق تے امین جے. لیکن کل قیامت دا دہاڑا, اس دہاڑے نہ کوئی پیسہ کام آئے گا, اس دہاڑے نہ کوئی تیرا عہدہ کام آئے گا, اس دہاڑے نہ کوئی تیری پہنچ کام آئے گی. آج تو کہنا ہے فلاں جج میری جیب دے اندر ہے, اور فلاں پولیس والا تے میرا بیلی ہے, فلاں جناب ڈی سی او وہ تے میں اپنی جیب دے اندر رکھنا. اللہ اللہ. لیکن کل قیامت دا جیڑا دن ہوئے گا کوئی رشتہ داری کام نہیں آئے گی, کوئی جناب پیسہ کام نہیں آئے گا, کوئی تعلق کام نہیں آئے گا. اس دہاڑے اگر فیصلے کرنے والی ذات ہوئے گی تو صرف ایک احکم الحاکمین دی ذات ہوئے گی. ہر بندے دا فیصلہ ہو جائے گا, اور جن نے دنیا تے رہ کے چنگے عمال کیتے ان دا بھی فیصلہ ہو جائے گا. جن نے دنیا تے رہ کے قدم قدم تے اللہ ذوالجلال والاکرام دیاں نافرمانیاں کیتیاں, سونیا فیصلہ تے ان دا بھی ہو جائے گا. آؤ ذرا یوم حساب تے نظر ماریے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونیا اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. فرمایا ایک طرب للناس حسابهم وهم فی غفلت معرضون.
اور لوگوں کنا بے فکریاں دے اندر پہ جے اور لوگوں کنا گمراہیاں دے اندر پہ جے اور لوگوں کنا بے خبریاں دے اندر پہ جے لوکاں دا حساب تے بالکل قریب ہے لیکن اے بد نصیب غفلت دی زندگی گزار رہنے اوے سونیا حساب تے اوندا بھی ہو جائے گا جن نے دنیا تے رہ کے اللہ ذل جلال والاکرام دا کہنا منیا حساب تے اوندا بھی ہو جائے گا جن نے دنیا تے رہ کے آمینہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چل دا رہا حساب تے اوندا بھی ہو جائے گا جیڑا راتاں دیاں طریقیاں دے اندر ٹھنڈیاں پانیاں دے نال وضو کر کے مسجد دے اندر آ کے سردی دیاں ٹھنڈیاں راتاں دے اندر تہجد دی نماز بھی پڑھدا رہا راتاں نو آ کے فجر دی نماز اپنی سردی دے اندر آ کے پڑھدا رہا حساب تے اوندا بھی ہو جائے گا جن نے کدی بد نصیب نے مسجد دا دروازہ ننگ کے نہیں ویکھیا اوے سونیا حساب تے اودا بھی ہو جائے گا جن نے احکام الحاکمین دے کہن تے زندگی بسر کیتی حساب تے اودا بھی ہو جائے گا جس بد نصیب نے قدم قدم تے اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں کیتیاں ہر بندے دا حساب ہو جائے گا نیکاں نو بھی حساب دینا پائے گا بداں نو بھی حساب دینا پائے گا جڑے دنیا تے رہ کے اپنے عہدیاں دے پیچھے لگے رہ اپنی کرسی دے پیچھے لگے رہ عہدہ صدارت وزارت دے پیچھے لگے رہ وہ سونیا حساب تے انہوں بھی دینا پینا ہے تے جیڑا بچارا ساری زندگی اپنے ذاتی مکان نو ترسدا رہا حساب تے انہوں بھی دینا پائے گا جیڑا محلہ دے اندر رہا انہوں بھی حساب دینا پائے گا تے جننے بچارے نے ککھاں دیاں کلیاں دے اندر گزارا کیتا وہ سونیا حساب تے انہوں بھی دینا پائے گا لیکن اللہ دا قرآن سارے انہوں اللہ اکبر اللہ اس بات تو آگاہ کر رہا ہے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لوکانوں قرآن پڑھ کے سنا دیو ایک تارب للناس حسابہم پلیکھے جنا رہے آج زندگی بڑی دور ہے اے نہ کہ آج میں 30 سال دا میں تے 80 سال دا ہو کے مرنا ہے میں 40 سال دا میری حالے کچھ سال دی زندگی پئی ہے میں تے حالے 20-25 سال دا میں تے بڑے دیر حالے دنیا تے رہنا نا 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 ایک تارب للناس حسابہم حساب ٹواڈا بالکل قریب آ چکے آئے وہ وقت جیڑا اللہ نے مقرر کیتا ہے وَمَا أَمْرُ السَّاعَةِ إِلَّا كَلَمْحِ الْبَصَرِ أَوْ هُوَ أَقْرَبُ فرمایا آنکھ چمکن تو پہلے آنکھ نو حرکت دین تو پہلے قیامت آ جائے گی اے نہیں کہ اللہ نے قیامت واسطے کو پہلے اعلان کرنا ہے پہلے کوئی رب نے تمہید بننی ہے کہ لاؤ جی قیامت آن لگی ہے نا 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 آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے کام کر رہے ہونگے ہر بندہ اپنے کاروبار دے اندر مصروف ہوئے گا اچانک مشرق دی طرف آگ اٹھنی شروع ہو جائے گی لوکی حیران تے پریشان ہو جانگے اے کی بن گیا زمین دا نظام درم برم ہو رہا ہے اللہ اکبر اللہ دے قرآن نے سارا ہی نقشہ بیان کیتا ہے فرمایا یا ایو الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم لوگو ڈر جاؤ اپنے رب دے کولوں ڈر جاؤ اللہ دا حقیقی ڈر اپنے سینیاں دے اندر پیدا کر لو کیوں ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت دا زلزلہ بڑا سخت آن والا ہے قیامت دا قریب جس وقت آئے گی اللہ زمین نو ایویں ہلا دے گا اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا اذا زلزلت الارض زلزالہا دعا کریا کر کہ اللہ سانو قرآن مجید بات ترجمہ پڑھ کے اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے
اذا زلزلت الارض زلزالها اللہ فرماندے نے جس وقت زمین نو ہلایا جائے گا، جس وقت زمین نو حرکت دیتی جائے گی، اذا زلزلت الارض زلزالها تے سختی دے نال زمین نو ہلایا جائے گا، سب نالوں وڈا زلزلہ زمین دے اندر بپا کیتا جائے گا، واخرجت الارض اسقالها زمین اپنے سارے خزانے کڈ کے تے باہر سٹ دے گی، زمین دے اندروں سونا بھی نکلے گا، زمین دے اندروں چاندی بھی نکلے گی، ہیرے جواہرات بھی زمین چو نکلن گے، وقال الانسان ما لها اس دہاڑے انسان حیران رہ جائے گا، انسان پشیمان رہ جائے گا تے آکھے گا اے وہ دنیا دا خزانہ ہے جدے واسطے میں دنیا تے چوریاں کردا رہیا، اے وہ دنیا دا مال ہے جندے واسطے میں مسکینہ دے چگے لٹدا رہیا، میں یتیمہ دیاں جائیداداں تے قبضے کردا رہیا، اے وہ دنیا دا مال ہے جندے پیچھے لگ کے میں اپنے سکے پرانوں بلانا ہی گوارا نہیں کیتا، یار اے وہ دنیا دا مال ہے جندے پیچھے لگ کے میں اپنی سکی پیم دے دروازے نو ننگ کے نہیں ویکھیا، یار اے وہ دنیا دا مال ہے۔ اور اللہ دی قسمیں اے مال بھی ایڈا وڈا فتنہ ہے نا، 4-5 دن پہلے دی بات ہے، پیسے پیچھے لگ کے ایک بد نصیب نے سیال کوٹ فیکٹری دا واقعہ ہے، 2 دوست نے 25 سال پرانی دوستی ہے، 25 سال زندگی دا ایک عرصہ ہے، ایک دوست لیٹیا ہے ستا ہے آرام کر رہا ہے، دوسرے دوست نے 2 لاکھ روپے دی خاطر 2 لاکھ روپے دی خاطر اس ستے ہوئے اپنے دوست نو پہلے تے سر دے ہوتے 5-7 ہتھوڑے مارے، انہوں قتل کر دیتا تے پھر بعد دے اندر چھری دے نال او دا گلا کٹ دیتا۔ اے دنیا دا مال ہے، اے دنیا دی حقیقت ہے۔ وقال الانسان ما لها انسان اس دہاڑے حیران رہ جائے گا، اوے سونیا اگر اللہ نے تینوں مال عطا کیتا ہے اس مال نو سیدھے پاسے خرچ کر، اس مال دی بے قدری نے کر، اس مال نو اللہ دے رستے دے اندر خرچ کر، زمین دے اندروں سونا بھی نکلے گا، زمین دے اندروں چاندی بھی نکلے گی، سارا کچھ زمین دے اندروں نکل رہا ہے۔ وقال الانسان ما لها انسان کہے گا اج زمین نو کی ہو گیا ہے، اج زمین اپنے سارے خزانے کڈ کے تے باہر سٹ رہی ہے، آسمان تو آواز آئے گی یوم اذن تحدث اخبارها بد نصیبہ جو دنیا تے کردا رہیا اج تینوں ساریاں چیزاں دی خبر دے دیتی جائے گی، اج تینوں زندگی دے ایک منٹ دا ایک سیکنڈ دا حساب دینا پائے گا، یہ کیوں سارا کچھ ہو رہا ہے؟ بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا تیرے رب دا حکم جو آ گیا ہے، تیرے رب دا فیصلہ جو آ گیا ہے، اللہ دی طرفوں آرڈر مل گیا ہے۔ اللہ اکبر اللہ، وہ سونیا کل قیامت دا زلزلہ بپا ہو رہا ہے، اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماندے نے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ ما قدمت و اخرت۔ ایک کل قیامت دا دہاڑا فرمایا اذا السماء انفطرت آسمان نو پھاڑ دیتا جائے گا، آسمان نو ریزہ ریزہ کر دیتا جائے گا، اے جے حقیقی کل جس کل دے اندر میں بھی جانا ہے تے تسی بھی جانا ہے، ساڑھے پہلیاں نے بھی جانا ہے تے ساڑھے تو بعد دے اندر آن والیاں نے بھی جانا ہے، ہر مخلوق نے اتھے جانا ہے۔ اے دعا کر اللہ تینوں مینوں تیاری کرن دی توفیق عطا فرما دے، تیاری کریے اس دن دی۔ اِذَا السَّمَاءُ انفطرت آسمان نو پھاڑ دیتا جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ ستارے رات نو اپنی چمک دکھاندے نے، اے ستارے بھی بے نور کر کے زمین تے ڈگ دیتے جان گے۔ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ سمندر تے دریا اپنا خزانہ کڈ کے تے باہر سٹ دین گے، سمندر تے
سمندر تے دریاواں دے اندر بھی اگ لگدی نظر آئے گی پانی نو بھی اگ لگ جائے گی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ لوگاں نو قبراں دے اندروں اٹھایا جائے گا اللہ اکبر اللہ لوکی قبراں دے اندروں اٹھ رہنے اور اللہ دے قرآن نے اے بھی نقشہ بیان کیتا ہے فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ لوگ کی قبران دے اندروں اٹھائے جا رہے نے نیک بندے تے خوش ہونگے کہ آج اللہ نے اسی دنیا تے رہ کے جو اسی نیک عمال کر دے رہے آج اللہ تعالیٰ نے سانو بدلہ عطا کرنے اے دے مقابلے اندر کافر بدبخت نے اے قبران دے اندروں اٹھائے جانگے تے آکھن گے یا ویلنا من بعثنا من مرقدنا ہائے ہائے ساڈی بد نصیبی سانو قبراں دے اندروں کیوں اٹھا لیا کیا قبراں دا عذاب تھوڑا سی اے ہن اگلے عذاب دی طرف سانو لے جایا جا رہا ہے ہر بندہ حیران ہو جائے گا ہر بندہ پشیمان ہو جائے گا اور اے جڑے بلند و بالا پہاڑ سانو نظر آ رہے نے جاؤ مری اسلام آباد دے اندر چلے جاؤ اتنے بلند پہاڑ نے کل قیامت دا دن ہوئے گا یوم ترجف الارض والجبال وکانت الجبال کثیبا مئیلا زمین نو اس دہاڑے پھاڑ دیتا جائے گا زمین دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان گے اور اے بلند و بالا پہاڑ جڑے نے فرمایا وتکون الجبال کالعہن المنفوش پہاڑ جڑے نے انج رون دی شکل دے اندر ہلکے ہلکے پورے بنا کے آسمان دے اندر اڑا دیتے جان گے اتنے بلند و بالا پہاڑ نے یار پتھر توڑنا کیڑا سوکھا کام ہے لیکن اللہ دا جس وقت عذاب آئے گا اللہ دی طرفوں کل قیامت دا جس وقت زلزلہ آئے گا اے پہاڑ جڑے نے رون دی شکل دے اندر روئی دی شکل دے اندر ہواواں دے اندر اڑا دیتے جان گے اللہ اکبر اللہ دہاڑا کل قیامت دا بپا ہو گیا ہے وہ سونیا کل قیامت دا دہاڑا بڑا سخت ہے ملک شام دے اندر میدان معاشر لگے گا ایک بالکل چٹیل میدان ہے اس چٹیل میدان دے اندر اللہ ذوالجلال والاکرام دی عدالت لگے گی اللہ اکبر اللہ تے اللہ دے قرآن نے جڑی اس تو اگلی گل بیان کیتی ہے آج اگر کسے نو پریشانی آ جائے نا کسے نو تکلیف آ جائے مثال دے طور تے اگر کسے دے بھائی نو تکلیف پہنچ دیئے پرا کندہ بن جاندے نے اگر کسے دے بیٹے نو تکلیف پہنچ دیئے ماپے گاؤں کے سایہ کر دیندے نے آج کسے دوست نو تکلیف پہنچ دیئے دوست سجن نال بیلی اندے نال ٹور پیندے نے اوہ سونیا کل قیامت دا دہاڑا ایڈا سختے یوم یفر المرء من اخی یوم یفر المرء من اخی وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ انسان دا سکا پراوی انسان تو علیحدہ ہو جائے گا یوم یفر المرء من اخی سکا پراوی انسان تو علیحدہ ہو جائے گا وَأُمِّهِ وَأَبِيهِ ماں بھی علیحدہ ہو جائے گی انسان دا باپ بھی علیحدہ ہو جائے گا وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ انسان دے دوست بھی علیحدہ ہو جان گے انسان دے اپنے بیٹے بھی ساتھ چھڑ دین گے کوئی کسے دے کام نہیں آ سکے گا کوئی کسے دا دست و بازو نہیں بنے گا کوئی کسے دا اوکھے ویلے ساتھ نہیں دے گا اللہ اکبر اللہ کیوں کل قیامت دا دہاڑا ہی سونیا ایڈا سخت ہے کوئی کسے دے کام نہیں آئے گا فرمایا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ اُخْرَى کوئی کسے دا بوجھ چکن واسطے تیار نہیں ہوئے گا اللہ دی عدالت لگ گئی ہے اللہ ذوالجلال والاکرام انصاف دی کرسی دے اتے بیٹھ گئے نے
اور سامنے ساری مخلوق کٹھی ہے, سامنے سارا آدم دی اولاد کٹھی ہے. اللہ ذوالجلال والاکرام سب تو پہلے نمبر تے آواز دین گے, اوے آؤ وڈیو وڈیو بادشاہو, دنیا تے رہ کے اپنے آپ نو بادشاہ کہلوان دے رہے, دنیا تے رہ کے اپنے آپ نو رب کہلوان دے رہے. آج دسو تے صحیح کڈی بادشاہی ہے, آج دسو تے صحیح کیڑا ہے جیڑا آج فیصلے کرے گا. میں تے پیغمبر دی حدیث اندر پڑھے ہے, اللہ ذوالجلال والاکرام 40 سال تک ایک کوئی آواز لگان گے. اللہ فرمان گے این الجبارون این المتکبرون. کتھے گئے وڈے وڈے پھنے خان, کتھے گئے اپنے آپ نو رب کہلوان والے, کتھے گئے اپنے آپ نو سپر پاور کہلوان والے, کتھے نے؟ اللہ ذوالجلال والاکرام 40 سال تک آواز لگان گے, 40 سال تکر کسے دا جواب نہیں آئے گا. اللہ آپ ہی اعلان کر دیں گے انا المالک. آج بادشاہ کون ہے؟ بولے آجے کون ہے؟ اللہ دی ذات ہی ایک بادشاہ ہے. اللہ تو علاوہ کوئی بھی فیصلہ نہیں کر سکے گا. اوہ سونیا جرت کی دی ہے رب دے سامنے بولن دی ہے. ایتھے تے دنیا دی عدالت دے اندر جج دے سامنے کوئی نہیں بول سکتا. کیوں؟ تو ہی نے عدالت لکھ جائے گی. آج عدالت دے فیصلے دے خلاف کوئی نہیں جا سکتا. کیوں؟ ساری زندگی جیل دی چکی پیسنی پہ گی. آج عدالت دے حکم دے خلاف نہیں جا سکتا. ساری زندگی واسطے نااہل ہونا پائے گا. لیکن سونیا او عدالت جڑی ہے ساریاں عدالتاں دے نالوں وڈی ہوئے گی. اوتھے کوئی بھی کسے دے کام نہیں آئے گا. میں پہلے عرض کر چکیاں آج دیاں عدالتاں پیسہ منگ دیاں نے, لیکن اللہ دی عدالت تیرا عمال منگے گی. 10 بندے دنیا تے کر کے کی آیا. اللہ اکبر اللہ, اتنی سخت و عدالت ہوئے گی. اللہ اکبر اللہ. ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور گھر آئے نا تے ویکھیا میری تے تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی آنسو بہا رہیاں نے, زارو کتار رو رہیاں نے. آقا فرماندے نے ماں یوب کی کہ یا عائشہ عائشہ کی گالے کیوں پریشان ہے؟ حضور مینوں جہنم دی آگ یاد آ گئی تھی, میریاں اکھاں دے اندروں بے ساختہ آنسو نکل. پہلے موت ہے, پھر قبر ہے, پھر کل قیامت دا دن ہے, تے پھر اگے جنت اور جہنم ہے. سانو کدی اپنی موت یاد نہیں آئی, اپنی قبر یاد نہیں آئی, کل قیامت دا دن بھی یاد نہیں آیا. ماں عائشہ صدیقہ ڈائریکٹ جہنم دی آگ نو یاد کر رہیاں نے تے اکھاں جو زارو کتار آنسو بہ رہے ہیں. سوال کیتا محبوب کل قیامت دا دہاڑا بڑا سخت ہوئے گا, مینوں ایک گل دا جواب دیو, کیا تسی اپنے اہل و عیال نو یاد رکھو گے کہ نہیں؟ پیغمبر علیہ السلام نے فرمایا عائشہ 3 موقع ایسے ہون گے جدوں کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے. 3 موقع ایسے ہون گے, پرا نو یاد نہیں رکھے گا, ماں بیٹے نو یاد نہیں رکھے گی, بیٹے باپ نو یاد نہیں رکھن گے. آج جنہ یاراں پیچھے لاکے اللہ دیاں نافرمانیاں کرنا ہے, کل قیامت نو کام کسے نے نہیں ہونا. جنہ بیٹیاں تے دنیاوی تعلیم تے لکھاں کروڑاں روپے خرچ کر دیتے, کام انہاں نے بھی نہیں ہونا. کام اوتھے آئے گا تے صرف اپنا عمال کام آئے. آقا علیہ السلام نے کی فرمایا سی سیدہ فاطمہ الزہرا نو, فاطمہ بیٹا اے مت سمجھی کہ تو محمد دی بیٹی ہے تے کل قیامت نو ایویں ہی جنت اندر چلے جائیں گی. نا بیٹی, یہ تیرے عمال ٹھیک نہ ہوئے تے میں محمد بھی تینوں اللہ دے عذاب تو چھڑا نہیں سکتا. اللہ دے دربار دے اندر رشتہ داری دی قدر نہیں. کل قیامت دا دہاڑا وہ اتنا سخت ہے, کوئی پیسہ کم نہیں آئے گا. یوم اللہ یاتی بیعن فیہ ولا خلال, نہ دوستی کام آئے گی نہ تیری خرید و فروخت ہی کام آئے گی. ایتھے کسے کول کام کروانا ہوئے نا تے سرکاری ملازم نوں دیو ہاں 2000 روپے, انہیں کہنا سرکار میں تہاڈا کام پہلے کراں. یہ کیڑی گل ہے؟
کوئی اپنا ملزم چھڑانا ہوئے انہیں کہنا سرکار میں حاضر تسی بس میری مٹھ کرم کرو مینوں دوجا سلام لیو بس میرے نال تو جناب تسی سچے اللہ اکبر آقا نے فرمایا عائشہ 3 موقع ایسے نے جدوں کوئی کسی دے کام نہیں آئے گا عائشہ فرماندیاں نے حضور کیڑے 3 موقع رحمانیاں والیو اے موقع یاد رکھے آجے آقا فرماندے نے عائشہ کل قیامت دا دن ہوئے گا جدوں مرد بھی بغیر لباس دے ہونگے تے عورتاں بھی بغیر لباس دے ہونگیاں اودوں کوئی کسے دے کام نہیں آئے گا کوئی کسے نو یاد نہیں رکھے گا کسے نو کسے دی فکر نہیں لگی ہوئے گی بلکہ ہر ایک بندے نو اپنی فکر لگی ہوئے گی عائشہ فرماندیاں نے سونیاں کل قیامت دے دن مرد بھی بغیر لباس تو تے عورتاں بھی بغیر لباس تو کیا ایک دوسرے اللہ ویکھنگے کہ نہیں فرمایا عائشہ سوال ہی پیدا نہیں ہوندا اس دہاڑے رب دا روب نہ ہوئے گا سارے دیاں نظران انج اتا آسمان دی طرف لگیاں ہونگیاں کوئی کسے وال ویکھن دی جرت نہیں کرے گا اللہ اکبر اللہ سونیاں لباس کل قیامت نو تے نہیں نہ ہونا دعا کریا کر اللہ کل قیامت نو سانو جنت دے لباس پہنا دے وے اودوں بھی کوئی بندہ کسے نو یاد نہیں رکھ سکے گا عائشہ پیاری دوسرا ایک موقع ہے اند الصراط جدو پل صراط قائم کیتا جائے گا پل صراط کی چیزیں سر دے وال نالوں زیادہ بریک تلوار دی نوک نالوں زیادہ تکھا ہوئے گا جہنم دے اتے پل صراط قائم کیتا جائے گا جدے اتو نیکانے بھی گزرنا ہے تے بدانے بھی گزرنا ہے اللہ دے فرما برداراں بھی گزرنا ہے تے رب دے نافرمانہ نے گزرنا ہے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا جہنم دے اتے پل صراط قائم کیتا جائے گا اے نیک لوگ اتوں دی گزر رہنے اور آقا نے فرمایا نیک بندے ایویں گزر جانگے جویں جلدی دے نال ہوا ننگ جاندی ہے اور دعا کر اللہ سانو بھی اونا خوش نصیبان دی صاف دے اندر شامل فرما لے ایک اور بد نصیب بندہ ہے میرے آقا نے فرمایا اے بد نصیب بندہ جس وقت پل صراط دی اتے قدم رکھے گا انج سیر تو جہنم دے کنڈے جہنم دیاں کینچیاں بڑیاں بڑیاں ہونگیاں اینو کھچ کے تے جہنم دے اندر سٹ دین گے اللہ اکبر اللہ پل صراط دی تیاری کریے ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھے گا اور تیسرا کیڑا موقع ہے سب تو اہم موقع آقا فرماندے نے ان دل میزان جدو نام عمال تلن لگن گے ادو کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا نام عمال آگے آئے اللہ فرماندے نے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا اسی کل قیامت دے دن ترازو لگا دیاں گے فَلَا تُظْلَمُ نفسن شیئال کسے دے اتے ایک رائی دے دانے دے برابر بھی ظلم نہیں کیتا جائے گا ہر ایک نوندہ پورا بدلہ عطا کیتا جائے گا او گناہ جڑے سانو یاد نہیں وہ بھی ساڑھے سامنے آ جانگے وہ چھوٹیاں چھوٹیاں نیکیاں جڑیاں سانو یاد نہیں ساڑھیاں اکھان دے سامنے آ جانگے اللہ اکبر اللہ اے ہن بد نصیب بندے جس وقت اینا دے سامنے نام عمال آئے گا آکھے گا وَوُزِعَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا
اے بد نصیب دے سامنے نامہ اعمال آ گیا اے ویکھے گا تے نالے حیران ہو جائے گا آکھے گا یا ویلتنا مال حاضل کتاب اے میرے دنیا دیاں کرتوتاں اے جے میرا دنیا دا کارنامہ اے کچھ میں دنیا تے کردہ رہا لا یغادر صغیرتن ولا کبیرتن الا احصاہا انہیں تے میری نکی تو نکی برائی بھی لکھ لئیے اے کام تے منو یاد نہیں اے کام میں کدوں کیتا ہے اللہ فرماندے نے وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا تیرا رب کسے تے ظلم نہیں کرے گا اے نہیں ہو سکدا کہ کسے دا گناہ تیرے سر دے اتے پا دیتا جائے گا انج سونیا کدی بھی نہیں ہوئے گا نامہ اعمال آ گئے پھر دو ہی بندے نے وَأَمَّا مَنْ اوتیا کتابہو بیمینہی ایک بندے دے سجے ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیا اے جے اصل کامیاب میدان معاشر دا کامیاب بندہ اے وے جدے سجے ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا اے لوگاں نو وکھاندا پھرے گا اے لوگاں دے سامنے خوش ہوندا پھرے گا آکھے گا هَاؤُمُ اقْرَءُوا کتابیا آپ پڑھو میرا نامہ اعمال انی ظننت انی ملاقٍ حسابیا منو پتا سی منو میرا نامہ اعمال انج دائی ملے گا حالانکہ اس تو اگلی بات اللہ دے قرآن نے بیان کیتی ہے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس تو اگلی گل بھی سنا دیو اللہ فرماندے نے وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ اس چیز دی تیاری کر وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ منشورا اقرأ کتاب کا سبحان اللہ اللہ دے قرآن نے ایڈی پیاری گل بیان کیتی ہے فرمایا ہر بندے دے گل دے اندر اوندا نامہ اعمال لٹکا دیتا جائے گا ہر بندے دی کتاب اوندے گل دے اندر پا دیتی گئی ہے آسمان تو آواز آ گئی اقرأ کتاب کا پڑھ اپنی کتاب اپنا نامہ اعمال آپ ہی ویکھ لے کفا بنفسک الیوم علیک حسیبا اپنا نامہ اعمال پڑھتا جا تینوں اندازہ ہو جائے گا تو جنت دے اندر جائیں گا یا جہنم دا بالن بنے گا یار اس تو بھی اگلی بات اللہ دا قرآن بیان کر رہے ہیں فرمایا اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اس تو اگلی گل بھی بیان کر دیو سورہ یاسین دی ایت سے پلے بن کے لے جائیے اللہ دی قسمیں ساڑی دنیا بھی بن جائے گی ساڑی آخرت بھی بن جائے گی ایت کیڑی ہے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانو یکسبون فرمایا الیوم ایت پلے پان لو الیوم نختم علی افواہہم کل قیامت دا دن ہوئے گا زبان نو بند کر دیتا جائے گا زبان تے موراں لگا دیتیاں جان گیاں زبان نو تالے نال بند کر دیتا جائے گا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ ہاتھ تیرے خلاف گواہیاں دین لگ پہن گے اللہ اینا ہتھاں دے نال اے بد نصیب چوریاں کردہ رہا اینا ہتھاں دے نال اے بد نصیب ڈاکے ماردہ رہا اللہ اینا ہتھاں دے نال اے بد نصیب کسے تے ظلم تے زیادتی کردہ رہا اللہ اینا ہتھاں دے نال اے بد نصیب سودی کاروبار کردہ رہا اینا ہتھاں دے نال اے اللہ رشوت دا کاروبار کردہ رہا اللہ اینا ہتھاں دے نال اے ملاوٹاں کردہ رہا ہاتھ تیرے خلاف گواہیاں دین گے وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ تیرے خلاف گواہیاں دین لگ پہن گے
اللہ ساڈے تے چل کے سین میں بھی جاندا رہیا اللہ ساڈے تے چل کے اللہ شراب و شباب دیاں محفلاں تے جاندا رہیا اللہ اے ساڈے تے چل کے اللہ وقت برباد کردا رہیا گیماں دے اندر اللہ فضول وقت یہ برباد کیتا ہے اللہ اے ساڈے تے چل کے اللہ انہیں طرح طرح دیاں نافرمانیاں کیتیاں الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم سونے ہاتھ تیرے خلاف ہو جان گے وتشہد ارجلہم تیرے پیر بھی تیرے خلاف ہو جان گے بما کانوا یکسبون جو کچھ تو دنیا دے اتے کردا رہیا اے سارا تیرے سامنے کھول کے رکھ دین گے تے اچانک دی زبان تو جس وقت موراں ہٹائیاں جان گیا زبان نو کھولیا جائے گا تے زبان کہے گی او میرے خلاف ہی گواہیاں دین لگ پے جے تے بول کے کہن گے سانو پہلی بار آپ نے مالک نے بلایا ہے تے اسی مالک دے سامنے جھوٹ نہیں بول سکدے اے جے قیامت دا دن تیرے جسم دے عذاب ہی تیرے خلاف ہو جان گے اللہ اکبر اللہ تیسرا اے موقع جے جس وقت نامہ اعمال ہو جائے گا جس وقت لوگاں دے ہتھاں دے اندر زندگی دا سارا کچھ مل جائے گا اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ جن نے ایک رائی دے دانے دے برابر بھی نیکی کیتی ہوئے گی انہوں بھی او دا اجر دیتا جائے گا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ ایک رائی دے دانے دے برابر اگر کسی تے ظلم تے زیادتی کیتی ہوئے گی ہوندا بھی انہوں اجر دیتا جائے گا اے ہن کل قیامت دا دن ویکھ لے تے ساڈیاں عدالتاں ویکھ کل قیامت دے دن تے نظر مار تے ساڈا معاشرہ بھی ویکھ پتو کی دا واقعہ تو اڈے سامنے کل پرسوں دا واقعہ ویکھ لو کڈے بد نصیب بندے نے گھر دے اندر ڈکیٹی کرن آئے نے اللہ میری توبہ باپ دے سامنے باپ نو بن کے ہوندی 15 سال دی جوان بچی دے نال بد نصیباں نے زیادتی کیتی اور دنیا دیاں عدالتاں تے چھڑ دین گیاں لیکن احکام و حاکمین دی عدالت نہیں چھڈے گی اور کراچی دا بدبخت بندہ 450 قتل کر کے سرے عام تریا پھردا ہے دنیا دیاں عدالت پاویں تینوں چھڑ دین لیکن اللہ دی عدالت نہیں چھڑے گی آؤ ذرا اللہ دی عدالت دے اندر مجرم کیویں پیش کیتے جان گے اج دنیا تے رہ کے اج ساڈیاں عدالتاں دے اندر 302 دا مجرم بھی تو دیکھیا ہوئے گا قتل دا مجرم بھی تو ویکھیا ہے زانی بھی تو ویکھیا ہوئے گا لیکن اللہ دے قرآن نے جڑا بیان کیتا ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا دنیا کیا قیامت دے مجرمی لوگاں نو دس دیو اللہ دے مجرم تین حالتاں دے اندر اللہ دے سامنے پیش کیتے جان گے پہلی حالت غور کرنا فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت اعمی پہلا مجرم اللہ دی عدالت دے اندر آئے گا تے اکھاں تو انیاں کر کے اٹھایا جائے گا پہلی حالت مجرمان دی دوسری حالت تے غور کرنا فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا اکھاں تو اندھے بھی ہون گے زبان تو گونگے بھی ہون گے تے کنا تو بہرے بھی ہون گے کسے نو کچھ نظر نہیں آئے گا کسے کو بولیاں نہیں جائے گا تے اپنیاں لتاں تے نہیں لتاں تاں ہون گیاں سیر ٹھاں ہون گے اپنے چہریاں دے بل چل کے اللہ دی عدالت دے اندر لے آندے جان گے تیسرا مجرم فرمایا وَتَرَ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ سَرَابِيلُهُمْ مِنْ قَطِرَانٍ وَتَغْشَى وُجُوهَهُمُ النار انج بیڑیاں پہنائیاں ہون گیاں اللہ دے دربار دے اندر سونیاں سنگلیاں بھی کوئی عام سنگلیاں نہیں
میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اونا زنجیران دی اندروں ایک کنڈا بہت بڑے پہاڑ تے رکھ دیتا جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے گا اے آگ دیاں زنجیران پہنائیاں جان گیاں وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ انہاں جڑے لباس پہنائے جان گے آگ دے لباس ہون گے انہاں گرمی محسوس ہوئے گی یار اے جے قیامت دا دہاڑا کل قیامت دی گرمی بھی ذہن دے اندر رکھ آج سورج دا فاصلہ جناب ماہرین دے مطابق 500 سال دا فاصلہ ہے لیکن ادوں گرمی تے حبس دا عالم کی ہوئے گا پسینے دے اندر لوگ ڈبکیاں کھاندے نظر آن گے کسے دے گٹیاں تک پسینہ ہوئے گا کسے دے گٹنیاں تک پسینہ ہوئے گا کسے دے پیٹاں تک تے کسے دے سینیاں تک پسینہ ہوئے گا اور میں تے ایک حدیث اندر پڑھے ہے کئی بد نصیبانو اینا پسینہ ہوئے گا جویں جانور نو منہ دے اندر لگام دیتی جان دیئے اینا دے منہ تک پسینہ آ رہا ہوئے گا پیرام تو لے کے منہ تک اے جناب ڈبکیاں کھاندے نظر آن گے پسینے دے اندر لیکن ادوں چند ایسے خوش نصیب بندے بھی ہون گے لیکن سونیا سب تو بڑی بات کل قیامت دا دن ہوئے گا اللہ نے جتے مجرمانوں اللہ نے جتے اپنے نافرمانوں جہنم دے اندر سٹنا ہے اوتھے اپنے فرمادا بردار بندیاں اپنے عرش دا سایہ بھی نصیب کرنا ہے اپنے پیارے نبی دے ہتھوں حوض کوثر دا جام بھی تے نصیب کرنا ہے نا دعا کر اللہ سانو بھی انہاں خوش نصیباں دی سامدھیف دے اندر شامل فرما لے او محشر دے دن جدوں دھوپ نے ستاونا محشر دے دن جدوں دھوپ نے ستاونا کوئی پیر اوتے نظری نہیں آنا جنہ پیرا پیچھے لگ کے آج نمازاں چھڑی بیٹھے نے جنہ پیرا پیچھے لگ کے آج جناب اپنا سب کو جی چھڑی پھر دینے اے جناب اسی پیر جانے دے رب جانے اسی آپے رب نہ نبڑ لانگے نا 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 محشر دے دن جدوں دھوپ نے ستاونا کوئی پیر اوتے نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈان لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا دربان جنت نے کنڈان لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی او تھے اے ہو بول بولے ہر نبی او تھے اے ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا کل قیامت دا دہاڑا جتھے ایٹا سخت ہوئے گا اوتھے کل قیامت نو اللہ دے پیارے حبیب علیہ السلام خوش نصیب لوگاں دی صفات کرنگے اونا دی سفارش کرنگے اللہ دے ہاں جا کے اپنے نیک بندیاں نو نیک امتیاں نو اللہ اپنے نبی دے نال جنت دا داخلہ عطا فرما دینگے اور اللہ ذوالجلال والاکرام اپنے نبی دے ہتھوں حوض کوثر دا جام میں انشاءاللہ سانو نصیب فرمان آنکھو انشاءاللہ اوے ایڈا مٹھا پانی آقا نے فرمایا 50,000 سال دا دن ایک ہوئے گا شہد نالوں زیادہ مٹھا ہوئے گا برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا اور دودھ نالوں زیادہ سفید ہوئے گا 50,000 سال دا دن ہوئے گا ایک کوٹ پی لین گے جنت دے داخلے تک پیاس ہی نہیں لگے اللہ اکبر انشاءاللہ اللہ تعالیٰ سانو او نصیب فرمائے گا انشاءاللہ میں پہلے بھی عرض کر چکیا کہ جنت دے اندر اسا انشاءاللہ جا کے رہیں
انشاءاللہ اللہ اسی بڑے گناہگار ہاں اللہ سانو دنیا دی گرمی بھی بچا اللہ ہے تے اسی برداشت کر لانگے لیکن مالک سونے سانو اپنے رحمت دے نال آخرت دی گرمی تو بچا کے اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما انشاءاللہ العزیز آئندہ خطبہ جمعۃ المبارک دا جیڑا عنوان ہے میں دس چکے ہاں کہ جنہ 7 بندیاں نو اللہ تعالیٰ نے اپنے عرش دا سایہ نصیب فرمانا ہے نا وہ 7 بندے انشاءاللہ میں بیان کرانگا تے آؤ گے نا ماشاءاللہ ٹائم نال سارے انشاءاللہ تے انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات سانو بھی اپنے عرش دا سایہ نصیب فرمائے گی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین